کلمہ ادھا رکھ لے الا اللہ محمد رسول اللہ رکھ لے لا الہ کٹ دے او جھلیا اگر نیکی دا کمیں لڑائی پیندی نہیں ایک کافر بھی برداشت کر لین گے اسرائیل بھی برداشت کر لوے گا امریکہ بھی کر لوے گا برطانیہ بھی کر لوے گا جنہیں کیتی بیٹھے نے جی برطانیہ میں چیلنج چل رہے ہیں اتوحید رائمنڈیاں دا وہابیاں دا ساڑھے بریلویاں دا چل رہے النور مسیطہ اوتھے مدرسے اوتھے وہ برداشت کی تھی بیٹھے نے کن دیکھے نے کلمے نال الا اللہ محمد رسول اللہ نال لا الہ تے لڑائیاں سن بولو لا الہ دی وجہ نہ لڑائیاں پئیاں نے میرے آقا فرمایا میرے ایک ہاتھ میں چن رکھو دوسرے ہاتھ میں سورج رکھو آنکھو کہ کچھ لکال ہے فرمایا میں کلی دا کلی تو سناؤں ہے بناؤں ہے چلاؤں ہے توجہ ہے تبلیغاں پیا یب دیاں اللہ کے رستے میں نکلے ہوئے ہیں میں کہا جی نظر آؤں ہے چنگے چوسے کھا کے نمکو پاپڑ کھا کے کعوے پی کے او بریلوی آج تینوں شرم نہیں آؤں دی بولی تو صحیح ہے او رائیونڈیا تینوں شرم نہیں آؤں دی شوار میں پی کے کھا کے خمیریاں روٹیاں کھا کے ون سونے پکھیاں تھلے سوں کے ایسیاں تھلے سوں کے تے کی کہنے کلمہ پڑھو نماز پڑھو کلمہ پڑھو نماز پڑھو سود تو کنے ڈکنا ہے شراب تو کنے ڈکنا ہے عورتاں دی بے پردگی تو کنے ڈکنا ہے کبڈیاں کھیڈن بریلویاں دیاں ہاکیاں کھیڈن دیوبندیاں دیاں الحمدللہ وقف والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا أول والصلاة والسلام عليك يا آخر والصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله کروڑا تعریفاں سبحان اللہ شریک مولا تعالیٰ دیاں جس دا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفات دے اندر ہر شان خوبی وچ میرا اللہ یکتا ہے
کروڑاں درود و سلام نبی معظم نور مجسم سرور کون و مکان حضرت محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ذات با برکات پر جو محبوب رب العالمین نے حمد و درود تو بعد میرے نہایت واجب الاحترام ہم مذہب ہم جماعت مسلمان بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ دوستان گرامی، رامتا بھریا مبارک مہینہ رمضان المبارک شریف دا آج تیسرا جمعۃ المبارک ہے۔ دعا ہے اللہ رب العالمین اس مبارک مہینے دا صدقہ مبارک ساتاں کھڑیاں دا صدقہ رب العالمین امت مصطفیٰ دے حال تے رحم فرمائے، یک جان یک جہتی یگانگت اخوت محبت سلوک دی دولت عطا فرمائے۔ اس مبارک مہینے نو کفر دے زوال دا اور حضور دے دین دے عروج دا مہینہ بنائے، آکھو آمین۔ رب العالمین ساڑھے والدین دی بخشش فرمائے، کل مومنین دی بخشش فرمائے، ساڑھے روزے ساڑھے صدقات خیرات نماز تراویح اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑھے سب واسطے بخشش دا سامان فرمائے۔ دوستان گرامی، آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع تناچی جناب دے سامنے اسلام دی پہلی جنگ بدر تے ہی گفتگو کرے گا۔ اس مبارک جنگ نے اقوام عالم نو کفر دیاں قیداں وچوں کڈ کے حضور دے مبارک چانن وال امتانو آزادی عطا فرمائی۔ افسوس دی گل ہے آج دی اس امت نو حضور صلی اللہ علیہ وسلم دے نام نہاد دیوانیاں پروانیاں عاشقاں مستانیاں نو کافران دیاں تہواراں چیتے نے، ہاں جی پتنگ بازی جشن بہراں یاد ہے، 14 اگست یاد ہے، 13 مارچ یاد ہے، ہاں جی انہوں اپنیاں انگریز دی غلامی بچ جو کچھ انہوں آزادیاں لبھیاں نے وہ انہوں آزاد نے یاد نے، لیکن افسوس اقوام عالم نو کفر تو آزادی ملی محمد لاجپال صلی اللہ علیہ وسلم دی اس عظیم جنگ بدر دی بدولت۔ وہ کسی نے کوئی یاد نہیں، نہ کوئی چھٹی، نہ کوئی اس دی یاد دے اندر کوئی محافل دا اہتمام، نہ عالمی سطح تے نہ مذہبی سطح تے، عوام تے عوام مولوی اس جنگ بدر دا ذکر خیر کر لنگیا ڈر دینے کدھر ساڑھے بارے کافرین آکھنے بھی اچھا تُسی بھی بدر آلیاں بلکہ سوچ تے نظریہ رکھ دے جے، کدھر کافر ساڑھے بارے ہی نہ سوچ لین کہ تُسا بھی جنگ بدر دے غازی شہیدان لا مزاج رکھ دے جے، تُسی ساڑھنا لڑنا چاہندے جے، تُسی ساڑھنا جہاد کرنا چاہندے جے، لہذا اس گل نو چھیڑو ہی نہ جنہ دی وجہ نال انگریز اور انگریزاں دے غلام ساڑھے تے ناراض ہون۔ اور میرے دوستو یہ بدر شریف ایسی جنگ ہے جس جنگ نے حضرت بلال حبشی جیسے مسکینہ نو خانہ کعبہ دی چھت تے چڑھایا ہے، جنہوں کہندے نا ان بلا جان دائے او پتھران تھی دل میں پڑھا جان دائے او گونگیاں تھی گلان کرا جان دائے۔ بدر شریف اور حضور صلی اللہ علیہ وسلم دے اسلامی غلبے دی بدولت کہ جڑے چتر زبان سن انہاں دے بوتھیاں تے مورا لگ گئیاں، جڑے سیدنا ابو ہریرہ جیسے مسکین سن اللہ نے انہاں نو بولن دے مواقع فراہم عطا فرمائے، اور انج بولے نے ایڈا سونا بولے نے کہ جگ نو حضور صلی اللہ علیہ وسلم دے دین علی بولی تے لا چھڑے۔ میرے دوستو جنگ بدر اللہ اکبر و کبیرہ اسلام دی پہلی جنگ تیرے ساڑھے انج سمجھ لگ کلمے دی ابتدا حضور صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان کہ اللہ سونے آج اگر مٹھی بھر
اے جڑے لڑ رہے ہیں 313 اگر آج یہ مٹھی بھر دنیا تو ٹر گئے تو روح زمین قیامت تک تیرا دنیا تے نام لینا اللہ نہیں بجنا اللہ اکبر و کبیرہ اس کا مطلب ہے نمازاں روزے حج زکاتاں تراویاں مسجداں داڑیاں پگاں بولنا پینا ذرا اے قرآن مجید فرقان حمید جو کچھ ملے آئے اے محمد دے 313 یاراں دا صدقہ لبے وہ ایڈا وڈا احسان ہے انہاں سوراں تے حضور دے یاراں دا اے کتے جڑے اج اسمبلیاں تے ٹاں ٹاں تے دنیا دی نعمتاں پہ کھاندے نے اے ملا کنجر بیرون ملک تے پتہ نہیں کتے کتے جا کے حضور دا ذکر خیر ادھا پچھتا کر کے کروڑاں خرباں پہ کماؤندے نے اے تواڈیاں مسجداں اے تواڈے مراکز اے تواڈے روزے تواڈیاں یارمیاں تواڈیاں بارمیاں اے جو کچھ ملے اے محمد دے یاراں دا صدقہ لبا ہے افسوس دی گل ہے ایڈے وڈے موسنا دا آج ساڑھے ممبران تے ذکر خیر ہی نہیں جے بول رہے ہیں تو ایران دی بولی حضور دے یارانو پاؤں ہے صحابانو پاؤں ہے وہ بھی ایران بولنا ہے تو بے چجا قسم خدا دی کر کے نا انج بول جی میں میاں شیر ربانی حضرت صدیق اکبر دا ذکر خیر فرما گئے مجدد الف ثانی جیسے فاروق اعظم دا ذکر خیر فرما گئے افسوس بہرحال زیاد دوستو ذہن چ رکھا جائے جیڑی قوم اپنے وڈیریاں نو بھول جائے اپنے محسناں نو بھول جائے اپنے شعار اپنے کردار نو بھول جائے انہاں قوماں دیاں باقیات بھی نہیں بچ دیاں اوہ آج اکیلیاں میں جا کے خدایاں کرو نا تو تانوں باقیات کھوپڑیاں کونا دے جتیاں کونا دے کپڑے کونا دیا اٹھاں جڑیاں استعمال کر دے رہنے پرانے لوگ وہ باقیات لب جاندیاں نے لیکن جڑے اپنا شعار بھول جان ہونا دیا باقیات بھی لب دیاں شعار دا مطلب ہے ادھر دے سچی بول آج دا مسلمان مر جائے کل خدایاں ہون چہرے کافران دے بھی داڑیاں نظر نہیں آنیاں تو چہرے انہاں دے بھی داڑیاں نظر نہیں آنیاں سچی بولے آج دا عاشق مر جائے کچھ عرصے بعد سالاں بعد صدیاں بعد انہاں دی باقیات لبیاں جانتے انہاں دیاں بھی پینٹاں تے انہاں دیاں بھی پینٹاں او چلیا شناختہ انہاں دیاں لب دیاں نے جنہاں دیاں اپنیاں قائم ہون بولنا پینا مرو بولو تو صحیح ہو یار ایڈی بڑی گل کر رہا سست قسم خدا دی کر کہنا پتہ نہیں کی بن گیا ساڑھا حال اور کی بننا ہے سانو لوڑ ہی نہیں رہ گئی دین دی میں عرض کر رہا کہ باقیات ہونا دیا بچ دیاں جنہ دی کوئی اپنی تہذیب ہوئے جنہ دی کوئی اپنا تمدن ہوئے جنہ دی اپنی کوئی وضاقتہ ہوئے ساڑھی تے ہر شے غیر علی بن گئی اپنی ہر شے مقا بیٹھے ہیں نہیں سمجھو گے تو مٹ جاؤ گے ہندوستان والوں نہیں سمجھو گے تو مٹ جاؤ گے اے ہندوستان والو تمہاری داستان تک بھی نہ رہے گی داستانوں میں آج حال وہی قسم خدا دی کر کے آنا اوہ امتانو حضور دے غلامانو اس سے جذبے دی لوڑے اس سے شوق دی لوڑے اس سے محبت دی لوڑے ایدر دیکھ قرآن سن تو تینو جذبہ اجاگر کرا حضور دے یاران دا وہ کنج دے لوگ سن کنج دیا سوچا رکھنا لے سن انہاں دے کردار کی سن وہ چاہندے کی سن وہ کرنا کی چاہندے سن اے سنیں گا تینو پتہ لگ جانا ہے کہ مسلمانہ دے عروج دا سبب کی ہے اور مسلمانہ دی پستی دا وجہ کی بنی ہے سنا دیا ارشاد ربانی رب العالمین جل شانو اپنی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین وغلظ علیہم سونے وعدہ اولا شریک مولا فرمایا اے غیب دیاں خبران دین والے محمد سونے کافران تے منافقان نال جہاد فرماؤ اور انہاں نال خوب سختی فرماؤ ایدر دے قسم خدا دی کر کے آنا اے وعدہ اولا شریک مولا نے جہاد دا حکم فرمایا
اس دے ثمرات کی نے اس دے فوائد کی نے کئی بندے چگل بیندے نے پونک بیندے نے ویکھو جی لڑنا اے جنگا کرنیا اے جہاد کرنا اے تے قوم دے مسلمانہ دے خلاف ہے انسانیت دے خلاف ہے میں بندیاں نو کٹ وٹ دینا اے جہاد دی رغبت دلوانا تے دہشت گردی ہے فتنہ ہے فساد ہے ادھر دیکھو سونیا اے کون لوگ پھونک دینے تلوار تے کون لوگ اے جناب جی تنقید کر دینے جڑے کتے ایٹم بڑھائی بیٹھے نے بم بڑھائی بیٹھے نے ڈرون بڑھائی بیٹھے نے ایسے ایسے جدید اسلحے بڑھائی بیٹھے نے ایک وجہ تے لکھاں دے حساب نال بندے مر جان انسان مر جان نہ جانور بچے نہ انسان بچے نہ چرندہ بچے نہ پرندہ بچے نہ حشرات الارض کوئی شے سرے تو بچ دی نہیں ادھر دیکھے کتے او اعتراض کر دینے تلوار والے جہاد جس تلوار دا صدقہ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی اس تلوار نے تمیز کرنی ہوندی ہے کنو وڈنا ہے کنو چھڑنا ہے ادھر دے قسم خدا دی کر گیانا جی میں کسان فصل بیج دائے توجہ فصل بیج کے او کھاتا سپرے وہاں بوٹیاں واسطے لاؤں دائے نہ کہ گندم تے جناب جی اینا چاولاں واسطے نانا او فصلانو سونی کر کے اگاؤں دائے پیڑیاں بوٹیاں لا کے سپرے وہاں کھاتا او پیڑیاں بوٹیاں تلف کرنا مقصد ہوندہ ہے فصلوں جناب جی سونا کرنا مقصد ہوندہ ہے اسی طرح میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی تلوار میرے خدا وعدہ لا شریک مولا دا جہاد قسم خدا دی کر گیانا اے ابو جال ورگیاں چن چن کے پیڑیاں بوٹیاں کٹ دائے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ورگی سونی فصل اگاؤں دائے یہ جہاد دے فوائد دس رہاں بغیرتی مٹاؤں دائے نیکی پھلاؤں دائے تلوار میرے آقا نامدار دی صلی اللہ علیہ وسلم دی اے سونی فصل اگا کے پیڑی فصل دا کلا کما کر دی ادھر دے قسم خدا دی کر گیانا لعنتوں نہ لوکاں دے جیڑے جہاد تے اعتراض کر لعنت دنیا آخرت دیو نہ لوکاں دے جیڑے محمد دی تلوار تے اعتراض کرن آپ ایٹم رکھ کے آپ جمبو جٹ رکھ کے آپ مزیل رکھ کے آپ ہر قسم دا جدید اسلحہ رکھ کے تے محمد لاجپال دی تلوار تے اعتراض کرن اے پرلے درجے دے احمق بتو چگلان دے چگل کافران دے کتے پٹھو او سونے جدو محمد لاجپال نے اعلان نبوت فرمایا لِتُخْرِجَ النَّاسَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ سونے محمد دا قرآن آیا دین آیا امت نو ہنیریاں وچوں کڈ کے چانن وال جان دا وقت آیا مشرکین مکہ دشمن بن گئے قبائل دشمن بن گئے نے کافر ہے ہی دشمن سن کیسو کسرا تے ہے ہی دشمن سن اپنے بھی دشمن بن گئے پرائے بھی دشمن بن گئے قبائل بھی مشرک دشمن بن گئے کیوں اکھے اس چانن نے تے بلال ورگیاں نو ساڑھے چودریاں دے سامنے کھلار دینے ابو ہریرہ جیسے مسکینہ نو ساڑھے سامنے کھلار دینے ایتھے وٹا ایک ہو جانے ایتھے وٹا ایک ہو جانے ترازو ایک ہو جانے امیران واسطے بھی وہی قانون ہونا ہے غریبان واسطے بھی وہی قانون ہونا ہے حضور دے چانر تو پہلا توجہ ہے عرب دے حالات سماعت فرما عرب شریف دے حالات سماعت فرما بند کر ادھر دیکھو سونے لِتُخْرِجَ النَّاسَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ دی گل کر رہے ہیں کہ اس دے فوائد اور اس دیا برکتاں اپنے انہوں تے حضور دے غلامانوں تے سمجھ آئیاں ہی آئیاں کافرانوں کی سمجھ آیا مشرکانوں کی سمجھ آیا بھی یہ تے لاتھی سارے خراب ہو جانے نے
اتنے سارے دی چدراہٹ مک جانی ہے جڑے اسی جھوٹ سچ مار لینے ہیں سود کھانے ہیں غریب گناہ کرے تے انہوں قتل کرنے ہیں سزا شریعت دے مطابق تورات زبور انجیل دے مطابق دینے ہیں جی امیر کرے تے میں توا شوا پھیر کے تے کھوتے تے باقے اسی انہوں مقالہ کر کے انہوں بچا لینے ہیں یہ تے حالات خراب ہو جانے جی حضور دا چانن آ گیا تے ہونا کیا یہ تے سارے نے ایک پلڑے چ تلیج جانے جنہوں کہیں نے عربی سلطان آیا عربی سلطان آیا اوچیا نیویں آدھے سونا فرق مٹانا آیا ادھر دیکھو سونے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے سے چانن نے ظالماتی سر کو بھی کرنی سی مسکینہ نو عزتہ دینیاں سی وہ کتے سمجھ گئے اپنے بھی دشمن پرائے بھی دشمن بن گئے صدقے جاواں ادھروں اللہ نے آقا نامدار نو جہاد عطا فرمایا جڑا کسے نبی نو حاصل نہیں ہویا ہے جہاد والی دولت ادھر دیکھ دین قیمتی سی قرآن آلہ سی محمد دی امت آلہ سی سونے رب العالمین نے تائنہ نو جہاد عطا فرمایا قیامت تک حضور دے غلامہ رہنا سی اینا دی پکا مسلمانہ دی شرم و حیا غیرت قرآن دین ایمان دا تحفظ بغیر تلوار تو محفوظ ہو سکتا نہیں اللہ نے جہاد عطا فرمایا صدقے جاواں ہون جڑے حضرت بلال حبشی ورگے کٹیندے مریندے سن سونے ابو ہریرہ جیسے جڑے معاذ اللہ کافرہ دے ہتھوں ذلیل ہو رہے سن وہ چلے وہ مکے رہ گئے مصیبتہ پیچھے رہ گئیاں واتواصوا بالحق واتواصوا بالصبر حق بولیا حق دے بدلے جو کچھ کافرہ حضور صلی اللہ علیہ وسلم وزیتہ دیتیاں حضور دے یاران وزیتہ دیتیاں طرح جگہ جگہ تے حضور دے یار کٹیچ مریج رہے سن وہ وقت گزر گیا مدینے آئے لے مدینے شریف آکے اللہ سونے نے انہوں نے منظم فرمایا ایک جماعت دی شکل عطا فرما چھوڑی ہونے تے کی ہویا کن دے بدلے کن اکھ دے بدلے اکھ نک دے بدلے نک ہاتھ دے بدلے ہاتھ سر دے بدلے سر ہن مسلمانہ دی جان مال عزت دا تحفظ ہویا ہے نال تحفظ ہویا نال جہاد نازل ہویا قرآنی آیاتاں دا نزول ہویا یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم اے محمد سونے ہن ٹھاٹھ نال رہنے عزت نال رہنے تساں بھی تہاڈے غلاماں نے بھی توجہ جنوں کہندے نے اٹ دا جواب ہن پتھر نال دینے بولو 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 ذرا آپ سرکار تے جہاد نازل ہویا آیاتاں نازل ہویاں پہلی بدر دی لڑائی اونٹاں دا قافلہ ابو سفیان حالی مسلمان نہیں سن ہوئے غلے نہ لدیا خبر لگی مسلمانوں لے کے گزر رہے ہیں حضور صلی اللہ علیہ وسلم دے یاراں تے حضور فرمایا انہاں نوں پھڑنا غور فرما اس گل دی خبر ابو سفیان رانو ہو گئی کی کہندے نے انہیں ایک جسوس بھیجیا مکے میں کہنے لگا ساڑی جان مال نو خطرہ ہے ساڑی مدد نو آؤ مکے والے سارے جڑ گئے ارادے بن گئے لڑن دے ادھر حضور صلی اللہ علیہ وسلم فرمایا سا بدر دے مقام تے جان ہے 311 یار حضور تیرا تیار ہوئے ترن لگے نے ایک نوجوان حضرت معاذ
وہ بھی رل گئے کنے ہو گئے 312 کم و بیش صحیح تعداد لوہے توڑ نہیں کم و بیش کہنا پینا ذرا بول سبحان اللہ حضرت معاذ دے چھوٹے بھائی وہ بھی آ گئے میں دسنا چاہنا میں اسلام کنا چیزاں تے کنا ارادیاں نال پھیلے آئے دین دی ترویج تے تشہیر واسطے کنج دے ذہن تے دل چاہی دینے صرف یہ ہوئی دسنا ہے گل سمجھی چھوٹے بھائی آ گئے عرض کر دینے سونے میں بھی اللہ دے راہ تے جہاد واسطے جانا میں بھی اپنے خون نو خدا دے دین دے پودے نو دینا ہے حضور فرمایا اے معوض غالباً یا معوض معاذ دونوں بھائی سن او بچیا تو حالی چھوٹا ہے جا کھا پی وڈا ہو گیا پھر تھوڑی قربانی قبول ہو سی جدو مدنی لاجپال فرمایا چھوٹے جے حضرت معاذ یا معوض پپا تے کھلو گئے اکڑ گرد کر دینے سونیا ویکھو تے صحیح ممی اپنے بھائی جڈا صدقے جاواں حضور صلی اللہ علیہ وسلم ارادہ ویکھیا نیت ویکھی خوش ہو گئے حضور فرمایا نہیں تسی علی چھوٹے جے عرض کر دینے سونیا تسی اج کرو ساڑی کشتی کراؤ دونوں بھائیاں دی ساڑی کشتی کراؤ جیڑا ہر جاوے جے میں ہر گیا رہ جاواں گا جے میں جت گیا تے پھر تے جانا بن دے کیونکہ طاقت بھی میری پوری ہے صدقے جاواں میرے آقا نامدار خوش ہو گئے توجہ فرما اور بھائی بھائیاں دی ہاتھ وچ ہاتھ دیتے نے کشتی لگن لگی ہے چھوٹا بھائی نو عرض کردہ وڈے بھائی نو اے بھراوا او تیری تے منظوری ہو گئی تیری مہربانی ٹھہ جاویں ساڈی بھی منظوری ہو جاوے گی رب نشتہ ویکھدا انما الاعمال بالنیات سونیاں نشتہ ہی اللہ دے دین نو چاہیدیاں نے ایتھے وٹاں دی لوڑ نہیں ایتھے ٹریناں دی لوڑ نہیں ایتھے اسلیاں دی لوڑ نہیں ایتھے دلیاں دی لوڑ نہیں ایتھے بغیرتاں دی لوڑ نہیں ایتھے تنخواہ خاراں دی لوڑ نہیں او چلیا تنخواہاں دی خاطر کدی محمد دے غلام لڑدے نہیں او سونے ایتھے تے تن منوار کے اللہ نو راضی کرنا پہندا ہے حضور نو راضی کرنا پہندا ہے او جڑے دفتراں تے ایسیاں چ بیٹھ کے کنجر لکھاں کھان کدی انہاں حضور دے دین واسطے نہیں لڑنا او جڑے ستیم روس تے نمکین روش کھا کھا کے جناب جی سواد دیاں وادیاں وچ کاغان دیاں وادیاں وچ جنہاں نوں پتہ نہیں تبلیغ کینوں کہندے نے تبلیغ دے جز کنے نے ادھر دیکھ یہ نہ کدی حضور دے دین تو جانا وارنیاں نہیں تبلیغ دے جز دو نے نیکی دا کہنا برائی تو ڈکنا توجہ آج نیکی دا قوم کہی دیئے ساڑھے بریلوی بڑیاں بڑیاں تنویمہ جماعتاں بڑے بڑے صحابیاں پکڑیاں والے امریکہ برطانیہ جا جا کے لوکانو تبلیغاں کر دینے آؤ کلمہ پڑھو آؤ ساڑھے دین میں جاؤ نماز پڑھو روزہ رکھو حج رکھو داڑھی کا رکھو دین تے چلو انہوں چگل نواک نیکی دے کہن تے لڑائی پہندی نہیں جے پیو دا پتر ہے تیرے کل سچا دین ہے تھانے دار نواک ہو کی پیا کہنا ہے وَمَن لَمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الْكَافِرُونَ وَمَن لَمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ وَمَن لَمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ اس تھانے دار نواک اللہ دا قرآن ہے جیڑا قرآن دے مطابق فیصلہ نہیں کر
بندہ اوہی تے کافر اوہی تے ظالم اوہی تے فاسق او تبلیغیا شرم کر اینا ریڑیاں والیاں نو تبلیغاں کرنا ہے اینا عدالتاں کچہریاں تھانیاں وچ تیرے پیو تبلیغ کرنی ہے جڑے قرآن دے دشمن نے محمد دے فرمان دے دشمن نے نہ چھٹی تیری نہ وردی تیری نہ تعلیم تیری نہ نظام تیرا نہ قانون تیرا وہ کوئی شے تیری نہیں وہ کنجرا داڑیاں بھی رکھی پھرنا ہے پگاں بھی بنی پھرنا ہے اس کافر دے نظام وچ لگن نو بھی ترسنا ہے تے لگا بھی پیا ہے ساڈے دین دے دو ہی جز نے تبلیغ دے دو ہی جز نے نیکی دا کہنا برائی تو ڈکنا اور نیکی دا کہنا سوکھا ہے کسے نو برائی تو ڈکنا اوکھائی صدقے جاواں اے مفتی فضل احمد چشتی ورگے شیر دلاں دا ہی کم آئی اے خواجہ محمد شفیع لاجپال جیسے اے صوفیہ دا ہی کام ہے اے تے کھٹے ملہ دا کام نہیں اے تے جناب دی بکرے ہڑپ کرنا لیا دا کام نہیں اے تے حلوے کھانا لیا دا کام نہیں اے تے مسیطہ نو جبے مارنا لیا دا کام نہیں اے تے مدرسیاں نو پٹرول پمپ بنا کے اپنیاں کوٹھیاں بناؤن والے دا کام نہیں اے تے محمد بن قاسم سلطان صلاح الدین ایوبی محمود غزنوی بھی جیسے اپنے چھکے پھوکن والیاں دا کم ایدر تبلیغ دے دو جو جے رب عقل دے دے پاویں چٹھی ہو جاوے تے آ جاوے تے بسم اللہ کی آندھنے دیر آیا درست آیا بولتے صحیح او صبح دا پھلیا شامی آ جاوے انہوں پھلیا نہیں کہیں دے تبلیغ دے کنے جو دنے نیکی دا کہنا تے برائی تو ڈکنا بولی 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 ذرا نیکی دا کہنا برائی تو ڈکنا نیکی دے کہنا لڑائی پیندی نہیں لڑائی کدوں پئی سی جدو لا الہ پڑھے آئے وہ اللہ محمد پڑھ دے رہی دے میں لکھ دینا وہاں اسے شرط کافر آئے سن اے محمد تو اپنے خدا دی پوجا کر اسا اپنے بتاں دی پوجا کرنے ہیں جیو جینے دو تسی اپنے رہو اسی اپنے رہنے ہیں اے فتنے فساد چنگے نہیں تسی ساڑیاں نو پیڑا نہ آکھو اسی توڑے خدا نو پیڑا نہیں آکھ دے کلمہ ادھا رکھ لے اللہ محمد رسول اللہ رکھ لے لا الہ کٹ دے او چلیا اگر نیکی دا کمیں لڑائی پہندی نہیں ایک کافر بھی برداشت کر لیں گے اسرائیل بھی برداشت کر لوے گا امریکہ بھی کر لوے گا برطانیہ بھی کر لوے گا جنہیں کیتی بیٹھے نے جی برطانیہ میں چیلنج چل رہے ہیں اتوحید رائے انڈیا دا وہابیاں دا ساڑھے بریلویاں دا چل رہے النور مسیطہ اوتھے مدرسے اوتھے وہ برداشت کی تھی بیٹھے نے کن دیکھے نے کلمے نال اللہ محمد رسول اللہ نال لا الہ تے لڑائیاں سن بولو لا الہ دی وجہ نہ لڑائیاں پئیاں نے میرے آقا فرمایا میرے ایک ہاتھ میں چند رکھو دوسری ہاتھ میں سورج رکھو آنکھو کہ کچھ لکال ہے فرمایا میں کلی دا کلی تو انو سنونے بنونے چلونے توجہ ہے تبلیغاں پیا یب دیاں اللہ کے رستے میں نکلے ہوئے ہیں میں کہا جی نظر آؤں گئے چنگے چوسے کھا کے نمکو پاپڑ کھا کے کعوے پی کے او بریلوی آج تینو شرم نہیں آؤں دی بولی تو صحیح ہے اور رائے انڈیا تینو شرم نہیں آؤں دی شوار میں پی کے کھا کے خمیریاں روٹیاں کھا کے ون سونے پکھیاں تھلے سو کے ایسیاں تھلے سو کے تے کی کہنے کلمہ پڑھو نماز پڑھو کلمہ پڑھو نماز پڑھو سود تو کنے ڈکنا ہے شراب تو کنے ڈکنا ہے عورتاں دی بے پردگی تو کنے ڈکنا ہے کبڈیاں کھیڈن بریلویاں دیاں ہاکیاں کھیڈن دیوبندیاں دیاں شیعہ دیاں ساریاں چھکے پیاں لاؤ دیاں نے ہر پاسے عورت رولے دفترہ کچہریاں بازاراں
فلماں ڈرامیاں دے اندر سکولاں کالجاں دے اندر رلن ایتھے داڑیاں ساڈا وارث شاہ بولیا کچھ داڑیاں نے کچھ جھاڑیاں نے کچھ لامواتے ساڑیاں نے او داڑھی غیرت مند دے منہ تے پھبدی ہے اللہ بندہ داڑھی رکھے نہ رکھے کوئی گل ہے ادھر دے قسم خدا دی کر کے آنا نیکی دا کہنا لڑائی پیندی نہیں جدوں بھی تو برائی تے برے دے خلاف بولے گا ادوں تے رولے پیندے نے تاں کر کے بزرگ فرمانے لے ملا کی اذا اور مجاہد کی اذا اور ادھر دیکھو بیلیا جدوں حضور نے نیکی دا آکھیا برائی تو ڈکیا رولے پہ گئے بدر دا مقام ایسے نکتے تے لگائے بولو تے صحیح حضرت معاوض فرمایا بیلیا بھائیا او تو بڑھائے تیری منظوری ہو گئی مہربانی کل ٹہ جاویں ساڈی بھی منظوری ہو جاوے گی صدقے جاواں پشتی ہوئی چھوٹے تو بڑا ٹھہ گیا ہن مدنی جان دے سی مسکرا کے فرمایا تسی دوویں ہی چلو بولنا پینے بدر والے ٹر پے اسلام دی پہلی جنگ جندہ صدقہ آج مسلمان بیٹھے ہیں جیڑے آندھنے سانو اللہ ہی کافی اللہ دی ہدایتاں ہی سانو کافی نے اللہ دی نصرتاں تے مدداں ہی کافی نے انہوں کہے حضور فرمایا جیڑا بندیاں دا شکر ادا نہیں کردا وہ اپنے رب دا بھی شکر ادا نہیں کردا حضور فرمایا اللہ سونے اگر آج 313 ٹر گئے نا اے مٹھی بھر جماعت اگر ختم ہو گئی سونے ربا قیامت تک تیرا نا لین والا دھرتی تے نہیں رہن لگا بولو تو صحیح نا ہو چلیا میرے صدیق دا امت دے احسان فاروق دا امت دے احسان سپاک عثمان دا امت دے احسان مولا علی دا امت دے احسان وہ 313 یاراں دا تیرے میرے تے احسان حضرت معاویہ دا تیرے میرے تے احسان ہے او جیڑا کتا حضرت معاویہ سمیت صدیق اکبر نو بھونکے ہے او سورہ دا سور ہے او دا مسلمانہ نہ تعلق نہیں اسلام نو ٹھنڈے نہیں چاہیے دے جنہوں کہتے ہیں برداشت والے سینے کافر دا قانون چلے آکے کوئی گل نہیں قرآن فرماوے چور دا ہاتھ کٹیچے پرچہ کٹے آکے کوئی گل نہیں کٹیچے پیا کٹاوے پیا لباس جو مردی چلے حضور دیا سنتان دیا تجیہ اڈائیاں جان قرآن نو پسے پشت کر کے محاذ ختمات قرآن دی لوڑ رہ گئی تراویاں چ قرآن دی لوڑ رہ گئی نہ تیرے میرے گھر وچ نہ تیرے میری دکان تے نہ تیرے میرے بازار وچ نہ تیرے میرے شہر وچ نہ تیرے میرے ملک وچ قرآن نو کسے جگہ تے پوچھیا نہ جاوے تے ساڈیاں تبلیغاں وڑے میں دیا او ظالماں اسلام تے تھو مطالبہ لڑائیاں تے جنگاں دا نہیں کردا اسلام کہندا ہے بہترین جہاد جابر سلطان کو کلمہ حق کہنا ہے او ظالماں تبلیغاں لکھاں دے نام اجتماع نے تواڈے او کتےو بولو تے صحیح سچ سچ تے بول حق تے بول سچی گل تے کر مالی دا کم پھل پانی دینا بولنا پینے مالی دا او کم پانی دینا او پر پر مشکاں پاوے او مالک دا کم پھل پھل لونا او لاوے یا نہ لاوے
اسلام صرف مطالبہ کردا ہے تو حق بول، دین دا کوئی حکم چھپا نہ بولو تو صحیح نہیں۔ ساڑیاں کی نے تبلیغاں بریلویاں دا تسی مشرک، بے ایمان اوہاں دا تسی بے ایمان، وہابی دیوبندی نو دیوبندی وہابی نو شیعہ، دیوبندی نو شیعہ دیوبندی شیعہ نو، ہاں جی اے نام مراداں دی وہ آپس ہی لڑائیا تے جڑا گند اصل کفر والا وہ سارے ہی کھادی جاندے نے، بولو تے صحیح نا۔ ہاں جی ایتھے شرک رہ گیا بابے فرید کول جانا، ایتھے شرک رہ گیا داتا حضور دے مزار تے جانا، ایتھے شرک رہ گیا روزہ رسول نو چوم لینا، ایتھے شرک رہ گیا خانہ کعبہ دا غلاف چوم لینا، ایتھے شرک رہ گیا ماں باپ دا متھا چوم لینا، ایتھے شرک رہ گیا مرشد دے سامنے ہاتھ نیواں اکھاں نیویاں کر کے بعد کھلو جانا۔ اور ظالمہ جیڑا شرک اکبر ہے قرآن مجید فرقان حمید دے اندر دساں حضرت ابراہیم دی توحید کی ہے، سنا دیا انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ سونے ابراہیم فرمایا اللہ سونیا میں نہ ساریاں تو کٹیا گیا ماں، رخ کرنا ماں اس رب بلے جیڑا زمینہ تے آسمانہ دا پیدا کرنا لے۔ وہ چلیا ابراہیم علیہ السلام دی توحید باطل تو کٹیچی ہے، باطل تو بولتے صحیح نا، کوئی چند آلے سن، کوئی سورج آلے سن، کوئی بلے آلے سن، کوئی شیر آلے سن، کوئی تیر آلے سن، کوئی دلے آلے سن، کوئی کھیڑے سن، کوئی کھیڑے سن، کوئی کھیڑے سن۔ ابراہیم علیہ السلام نے فرمایا اللہ سونیا انہاں ساریاں تو کٹیا گیا ماں، میرا نہ بلے آلے نال تعلق ہے، نہ میرا شیر آلے نال تعلق ہے، نہ میرا تیر آلے نال، کسے جمہوری شیطان نال ساڈا تعلق نہیں، نہ کسے کرین آلے کنجر نال ساڈا تعلق ہے، بولی تے صحیح نا۔ اساں تے بھائی خلافت تے ایمان رکھنے ہیں، یقین رکھنے ہیں، اللہ دی خلافت تے اللہ دا حکم نبیان دے ذریعے اللہ دی مخلوق تے چلے، بولتے صحیح نا، یہی دستور چلا آیا ہے۔ وہ چلیا توحید اس چیز دا نہ ہے، اے نہیں جمہوریت ورگا کفر کوئی نہیں، شرک کوئی نہیں، ان دے وچ سارے گند کھان لے جے چمچے لے کے ہم سب ایک ہیں فضل و رحمان، بولو تے صحیح نا۔ اسمبلیاں وچ سارے ایک جے، عبدالغفور حیدری فلانا بریلوی فلانا بریلوی فلانا شیعہ فلانا وہابی، حافظ سعید دا منڈا کھڑا ہے کرسی نشان کے کتاب، ہن ساریاں لعنتاں شرک دیاں لے کے تے تانوں 11ویں شریف شرک لگے تے لکھ لعنت تواڈے تے پھر غوث پاک دی طرفوں تے غوث پاک دے غلاماں دی طرفوں آکھ آمین۔ ہر پاسوں لعنتاں لے کے تے شرک کی لگا غوث پاک دی کھیر، بولو تو صحیح ہے۔ آخر غیر اللہ دے نام تے ذبح ہویا، میں کہ کتیا کون ذبح کر لگا، پڑھ دیجئے یا عبد القادر غوث یا بسم اللہ اللہ اکبر پڑھ دیجئے، بولتے صحیح نا۔ اور جدو جانور کر دیجئے میلاد شریف دا کر دیجئے، غوث پاک دا کر دیجئے، کسے ولی نبی فقیر تے طرفوں کر دیجئے، کی پڑھ دیجئے بسم اللہ اللہ اکبر، تو غیر اللہ دا نام کی میں ذبح ہو گیا، بولتے صحیح نا۔ اور کنجرو اسالے ثواب ہے، بولو تو صحیح نا۔ تو بخاری دی حدیث سناواں جے تہاڈا ذوق ہوے تے ساڈا کام ہے دسنا، اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد، نہیں ہے داد کا طالب یہ بندہ ہے آزاد، بولو تو صحیح نا۔ صحیح بخاری سناؤں لگا، صحیح بخاری، ادھر دیکھو سونے مدنی سونے حضور دے یار قبرستان وچوں گزرے سن، مدنی دو قبراں تے ٹھہر گئے، حضور نے درخت دی ٹانی توڑی، ہری شاخ توڑی، دو ٹکڑے کیتے، ایک ٹکڑا ایک قبر دے، ایک ٹکڑا ایک قبر دے۔ صحابہ عرض کر دینے ہیں یا رسول اللہ، اے بخاری میرے سامنے، یا رسول اللہ
سمجھ نہیں آئی تہاڈا ٹھہرنا تہاڈا ٹکڑے کر کے انہاں شاخاں دا قبراں تے رکھنا سمجھ نہیں آئی معلوم ہویا محمد دے کم صحابہ نو سمجھنا اج دے وہابی کتے نو کیویں سمجھ آ سکدے اور جڑے کتے آنے نبی نو علم غیب نہیں مدنی کچھ ویکھدا نہیں کچھ جاندا نہیں کنڈ پیچھے دا علم نہیں او کتیا سورا اے تے عیسیٰ علیہ السلام قرآن پڑھ پاک عیسیٰ علیہ السلام دی قوم آئی حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے جڑا گھر وچ چھڈ آئے جے میں عیسیٰ او بھی ویکھنا وا جڑا پیٹاں وچ پائے جے میں عیسیٰ او بھی جاننا وا اے تے عیسیٰ پاک دی شان ہے میرے محمد دے مقام دا عالم کی ہونا ہے او لانتیا سورا جدو بدبختی گاٹے ہو جاوے تیرا رولنا تیرا کھٹے پکڑا تیرا کتیا وانگو در در رولنا بھی کم آنا نہیں چلیا نبیاں ولیاں دا بغض قسم خدا دی ایمان چٹ کر دیندائی نبیاں ولیاں دا پیار بندے دے ایمان نو چار چن لا دیندائی ایدر دیکھ صحابہ عرض کرد نے سونے سمجھ نہیں آئی صحیح بخاری میرے مدنی فرمایا اے صحابہ انہاں قبر والے انہوں عذاب ہو رہا سی انہاں قبر والے انہاں قبر والے مٹی دے تھلے والے عذاب ہو رہا سی اچھا مٹی دے تھلے والے تے مدنی جان دے نے مٹی تے اوتے ٹرن والے سوراں نو مدنی نہیں جان دے لکھ لعنت تیرے مذہب تے بولتے صحیح دل کردہ میں تانوں بٹے مارا جڑے بولتے نہیں میں نے سارے بٹے رکھا کو اینا کنکریاں رکھا انیاں ساریاں بنا کے جڑا بولنا سر چ مارا ظالمہ بول تیرے مذہب دی گل ہو رہی تیرے حضور دی عزت دی گل ہو رہی تیرے منہ چ گنگڑیاں پئیاں نے دندل پئی مٹی دی جان دینے مٹی تے اتے چلن والے نہیں جان دے بھی تے مذہب کسے چگل دا ہی ہونا بولو ذرا میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرمایا اے صحابہ انہاں نو عذاب ہو رہا سی میں شاخاں لکڑی دیاں توڑیاں نے اے پتے جب تک سر سبز رہے ہیں اے اپنے اللہ دا ذکر کر دینے انہاں تے عذاب ہولا ہو جانے اللہ دے ذکر دی برکت دے نال او ظالمہ او وہابیہ او ریونڈیا او تینو شرم نہیں آؤ دی پتے اشرف نے درخت یا ٹانیاں اشرف نے یا انسان اشرف ہے بولنا پہنے کہہ پتے افضل نے او کافر او چلیا جے مننا پہنے ساری مخلوق وچوں اللہ نے انسان نو اشرف بنایا ہے تے پھر سن وہ کھجور دے پتے یا درخت یا شاخان دے پتے سر سبز ہون اللہ دا ذکر کرن تے انسان ورگی اشرف چیز نو فائدہ پہ دیں دے تے جے انسان واسطے دعا فرماوے حضرت سعد اپنی اماں واسطے خوب وقف فرماوے وہ کوئی اٹھ کے غوث پاک دے اسالے سواب واسطے داد زبا فرماوے کوئی یارمی چا پکاوے وہ چلیا ایک کی میں شرک ہو گیا ہے کی میں کفر ہو گیا ہے کی میں گمراہی بدعت کہہ سکنا ہے اسالے سواب ہے بھاویں درختیاں ٹانیاں تو فائدہ لویں بھاویں صدقہ خیرات کر کے دعا کر کے فائدہ دے جاویں بولو مسلمانوں کھڑ کے دڑ کے نہ بولو نا خیر دجے پاسے نکل آئے وہ بھی ضروری سے آج کل عقیدیاں تے بہت کٹا پیا بہت کٹا پیا ساڑھے امام اہل سنت کو پوچھا گیا عورت دربار جاوے تے ثواب کنا لیندی
میرے آلہ حضرت بریلوی سرکار فرمایا میتھوں پچھوں تے لعنتاں کنیاں پیندیاں بولو تو صحیح نا کیوں شری سفر نہیں بندا اور یہ نہیں کہ بابے فرید تو کوئی خطرہ ہے معاذ اللہ جڑے جیندیاں اپنیاں قبراں چ لکائی بیٹھے نے وہ کسے دیاں کیویں تکن بول تو صحیح نہیں یار شری سفر نہیں بندا اچھا ہن سچی بول جے ساڈے بریلوی رہندے اعلی حضرت دی تعلیمات تے انہاں دی اویئر دیاں بولو تو صحیح نا اچھا ہن جڑے پرلے نے جڑے آندے نے تہاڈیاں درباراں تے جاندیاں نے ساڈا مذہب نہیں یہ ساڈے جہلاں دا مذہب ہے ساڈے علماء دا نہیں بول تے صحیح نا ساڈیاں سیاںیاں دا جاہل کو لئی جاندا ویر گئی بریلوی بریلون بریلن ویر گئی اپنے خامن تو تے ٹر گئی فرید کول داتا حضور کول کسے دربار تے ویر کے چلی گئی تے اون دے بارے بھی ساڈے اماماں فرمایا رحمت نہیں لبدی لعنت لبدی بولو تو صحیح نا تے انہاں رحمنیاں تے بھابیاں نوں پوچھو دربار تے جاوے تے بغیرتی تے شرک تے بدعت تے نوا تو آکے نوجوان داڑھی مچھ من خسرے پروفیسر تے ماسٹر نو دے آنی بالکل نہیں بولنا کرکٹ دے میدان چ چھڈ آنی کبڈی ہاکی دے میدان چ چھڈ آنی بازار چ چھڈ آنی تبلیغاں پہ کر دیئے نعتاں پہ پڑھ دیئے بولو تو صحیح نا یونیورسٹی کالجاں پئیاں جاندیاں نے بریلویاں دیاں وی بھابیاں دیاں وی شیعاں دیاں وی دیوبندیاں دیاں وی ساریاں دیاں فٹے منہ انتہائی فٹے منہ توجہ نہیں فرمائی جے اوے مذہب سب واسطے برابر رکھ جیڑا کنڈا ترازو بریلوی واسطے رکھے کنجرا اپنے واسطے بھی اوہی رکھ بولتے صحیح نا تاں تے تینوں بریلوی نو پچا جاندا دیوبندی نو پچا جاندا وہابی نو پچا جاندا شیعہ نو پچا جاندا جے حق بیان کیتا جاوے تے کوئی کسے نو پچاؤن لگا بولو تو صحیح ہے میرے دوستو اللہ بدر لگ گئی جنگ شروع ہو گئی مشرکاں والوں 3 بندے آئے اتبا شہبہ دے پتر ادھر حضور دے 3 یار اٹھے مدینے والے وہ مکے والے پوچھ دے نے کون ساڈے مقابلے میں چاہے کہ مدینے بھی چوکے نہیں ہے ساڈے جوڑ دے نہیں ساڈے نہ نسب وچ جا ساڈے جوڑ دے نے نہ دلیری وچ ساڈے جوڑ دے نے مکے والے وچوں مکے والے ہی ہون محمد سونے فرمایا اٹھ چاچا حمزہ حضرت امیر حمزہ اٹھے مدنی فرمایا اٹھ علی مولا مشکل کشا شیر خدا اٹھے نے اٹھو عبداللہ ابن رواح سیدنا عبداللہ ابن رواح اٹھے نے تینہ دے مقابلے میں چاہے اونا پوچھیا کون فرمایا مولا علی تُسی انہیں پوچھیا تجھے نے پوچھیا تو کون مقابلے فرمایا امیر حمزہ حضور دا چاچا سید الشہداء ابن عبداللہ ابن رواح انہاں کیا ہون ساڑھے جوڑ دا مقابلہ میں صدقے جامع مولا علی اپنے مقابلے نہ لڑے انہوں ایک وار جی بڑھ کے او ماریا حضرت امیر حمزہ اٹھے انہاں اپنے ایک ہی وار چلایا اپنے مد مقابلوں بڑھ چھوڑیا تجھے پاس عبداللہ ابن رواح عمر رسیدہ سن ادھر ایک بار دا تبادلہ خیال ہویا زخمی ہو گیا دونوں پاسوں اے یار ادھروں چھٹ کے ویلے ہو کے اپنے بڑھ کے اس کافر نو پھڑیا تو نہ وڈ کے او ماریا حضرت عبداللہ ابن رواح نو چکیا واپس لے گئے آپ دا پاؤں کٹیا گیا سی 5 دن بعد حضرت عبداللہ ابن رواح دا وصال شریف ہو گیا رستے دے اندر واپسی دے اندر توجہ لڑائی شروع ہو گئی ادھر محمد سونے سجدے وچ پے گئے توجہ آقا نامدار سجدے وچ پے گئے عرض کر دینے سونے ربا تیری
مدد دا وعدہ ہے اپنی مدد فرما اگر آج ٹر گئے قیامت تک تیرا دھرتی دے نام لینا لا لینا نہیں ادھر دیکھ سیدنا صدیق اکبر جان لگے نے میدان جنگ وچ حضور لجپال نے آپ تک قبیض پڑھ کے فرمایا ابو بکر تو رہ جا محمد نو تیری لوڑ ہے صدقے جاواں صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی لوڑ میرے محمد پاک نو ہے مولا علی لڑ رہے نے او مولا علی کافران دیا تلواراں تھلے نے جدو صدیق جان لگے نے حضور فرمایا ابو بکر ٹھہر جا سانو تیری لوڑ ہے او چلیا جنہ نے محمد صلی اللہ علیہ وسلم دی لوڑ صدیق ہوواں او کتا ہی ہے جیڑا سیدنا صدیق اکبر نو بھونکے او سوری ہے جیڑا آکھے سانو ابو بکر دی لوڑ نہیں او سورا تو تے محمد عربی دا منکر بنیا بیٹھے او محمد خدا دی لوڑ ہے اور حضور نو صدیق دی لوڑ ہے ادھر دیکھ ہونے ادھروں محمد لجپال دعا فرماؤ دے ہاتھے تھے اچھے ٹر گئے کندھیاں مبارکہ تو کالی کملی ڈگ پئی سونے صدیق دلاسا دیندے نے مدنی سونے اللہ دی مدد ضرور آوے گی صدقے جاواں جی میں یاراں نو دلاسے دیندے نے ادھروں کی ہویا گرد و غبار نمودار ہوئی محمد عربی آسمان وال سر اٹھایا فرمایا ابو بکر خوش ہو جا فرشتے آ گئے نے جا کتاباں پڑھ حضرت جبرائیل علیہ السلام دے سراں تے امامے زعفرانی رنگ دے سن بولو ذرا زعفرانی رنگ دے امامے بن کے آ گئے معلوم ہویا فرشتیاں نو بھی دنیا تے آنا پوے تے حضرت داہیہ قلبی دی صورت بناونی پیندی ہے او جڑے اندرے میں تے نبی اکو جائے او کتیا او 1.25 لاکھ نبیاں نہیں فرمایا میں تے محمد اکو جائے اوے ہوئی کہندے رہنے سب سے اولا او آلہ ہمارا نبی سب سے بالا بولو تو صحیح ہو جا فرشتہ نوری تے جے آوے مدنی کول تے سیدنا داہیہ قلبی جی آوے بدر وچ تے انسانی شکل تے امام بن کے ہونا پیندا ہے معلوم ہویا جے فرشتہ بشری شکل وچ آوے تے نورانیت وچ نقصان نہیں ہوندا جے محمد بشری لبادے وچ آوے تے محمد کیویں نقصان ہو گیا ہے بولو تو صحیح اور تیرا ساڈا عقیدہ ہے حضور نو جڑا بشر نہ مننے افضل البشر خیر البشر وہ کافر ہے بشر اپنے ورگا نہیں بولو تو صحیح تھا افضل البشر خیر البشر اور جڑا حضور نو نور نہ مننے وہ گمراہ ہے جڑا بشر نہ مننے وہ کافر ہے جڑا نور نہ مننے وہ کون ہے گمراہ ہے ساڑھے اسلام سنیت دا مذہب ہے انہوں اپنے کول بند کے رکھو بولو تو صحیح تھا خیر فرشتے آ گئے صحابہ فرماندے نے اسی تلوار مارنا ساڑی تلوار وجن تو پہلا اگلے دا گاٹا لے جاندا سی جھٹ نہیں لگا میدان دے حالات بدل گئے کافران دیا صفحہ بچھاڑ چھڑیاں انہاں نو اپنی پہ گئی ابو جال بابلے کتے وانگو پھر رہا سی سے دونوں بھائی پوچھ دینے چاچا صحابہ پاک تو پوچھ دینے چاچا ساڑا شکار کتھے رہے ابو جال کتھے کسے آکھیا بتیجیو او توڑا شکار جے یارہ تلوار پھڑی ماریا کٹے اتے خجور وانگو تھلے سڑ چھڑیا گاٹا چلایا
کاٹا لا کے حضور کو لے گئے حضور فرمایا نو کنے قتل کیتا ہے دونوں عرض کیتی سونے آسا دونوں ہی کیتا ہے دونوں کیتا ہے حضور نے دونوں نے تلواراں پھینکیاں فرمایا تسا دونوں ہی کیتا ہے بولو تو صحیح میرے دوستو ان دے وچ کی کچھ ہویا بدر دے شریف دے جنگ دے دوران آندیاں میں تفصیل چ نہیں گیا کی کچھ اتنے کرام معجزات ظاہر ہوئے حضور دا علم غیب ظاہر ہویا ادھر میں نہیں گیا توجہ نہیں فرمائی جی میں مختصر بنیادی گلاں تہاڈی بارگاہ سب تو بڑی گل جدو حضور بدر دا دسیا نہیں مکے مدینے وچ کہ اسی لڑن چلے ہیں وہ تو صرف یہی ہے کہ اسی مشرکان دا پیچھا کرنا ہے توجہ نہیں فرمائی نہیں آؤ بدر دے مقام تے پہنچ کے فرمایا کافرہ نہ لڑنا ہے غور کری امتحان ہوندے نے مومنان دے بولو تو صحیح نہیں حضور مکے والے وال ویکھیا تو سبحان اللہ ہن مہاجر تے جانا گئی ونڈی بیٹھے سن حضور تو قربان کیتی بیٹھے سن حضور نے 3 بار پوچھا تے حضرت سعد بن عبادہ غالبا یا سعد بن معاذ اے مدینہ شریف دے انصار صحابہ دے سردار سن بولو تو صحیح آپ عرض کر دینے یا رسول اللہ سانو لگتا ہے تسی ساڈے نال مخاطب جے بھی ساڈا کی ارادہ ہے اسی تے آکھیا اسی مدینے شہر وچ رہ کے اسی تہاڈی حفاظت کرانگے لیکن اسی ہن ایتھے آ گئے تے تہاڈا بار بار فرماونا ساڈے وال کو توجہ عرض کر دینے سونیا اسا موسیٰ کلیم دے یاراں وانگو نہیں جیڑے آکھاں گے تسی لڑو یا تہاڈا رب لڑے عرض کر دینے سونے اسا تیرے غلام تو حکم فرما اسا سمندراں وچ گھوڑے پا دینے نے گھاٹا نفع نقصان اسا نہیں ویکھنا ہائے حضور دا چہرہ مبارک سرخ خوشی نہ لال سرخ ہو گیا بولو تو صحیح نہ راضی ہو گئے بدر دا مقام لگ گیا اللہ نے انہوں نے شکست دیتی پھڑے گئے گل سمجھا حضرت عبداللہ ابن عباس نے کنساری صحابی قید کر کے لے حضرت عبداللہ ابن عباس اپنا حضرت عباس حضور دے چچا ایک کافرہ والو آئے سا کنہ والو ابو جال رہا قیدی ہو گئے انصاری صحابی فرمانے نے حضور انہوں میں قید کیتا ہے حضرت عباس فرمانے نے یا رسول اللہ انہیں میں نے کو نہیں قید کیتا ایک سروں ویلا گنجا سی سر دے وال کو نہیں سان تے بزرگ جا بندہ سی میں کٹے مٹی چاہیا تے میں نے تو انہیں پھڑے ہے انصاری صاحب کہنے یا رسول اللہ میں پھڑیا بدری فرمایا نہیں وہ بزرگ فرشتے نے انہوں پھڑے ہے پھڑ کے تو انہوں پھڑا چھڑے ہے بولو تو صحیح نا بولو تو صحیح نا یار ہون ایتھے ایک دلچسپ ذوق والی گل ہے جو تہاڈا ذوق ہوے تے گل مکان لگ خلاصہ کافراں تے کفر بارے عقیدہ کی رکھنا ہے بولو تو صحیح نہ مشورہ ہویا جنگ بدر دے قیدیاں نال کی کریے بولو تو صحیح نہ حضور نے ایک بطور مشقت فرمایا ساڈے بچیاں نو لکھنا سکھاؤ کی سکھاؤ لکھنا ہون جڑے سن انگریز دے گندے کیڑے انہوں نے بہانا لب گیا بھئی ویکھو بھئی جنگ بدر وچ حضور نے نہیں سی فرمایا لکھنا انہاں نال پڑھنا بھی لاج دیتا توجہ نہیں فرمائی تھی کہ حضور فرمایا ساڈے بچیاں نو لکھنا تے پڑھنا سکھاؤ مائی دلال کوئی کسے عربی کتاب جو ثابت کر دے پڑھن دا میری تاؤں لا دے جو خون معاف ہونا صرف لکھن دا کتابت آیا وہ بھی بطور مشقت بولو تو صحیح جی میں قیدیاں نو سزا با مشقت ہوندی نا لکھن دا آیا اور صدقے جاواں انہاں چگلاں نو انہاں نہیں پتا لکھن دا آیا انگلش فرانسیسی ڈچ چینی یا ابو جال عربی سن بولو تو صحیح نا بولو تو صحیح ہو یا عربی دان سن بخاری کھول حضور دے یار بسم اللہ پاؤن لگے چھوٹی بے کر کے نہ تائیں حضور فرما دے ڈنڈا اتاں کھیچ توجہ نہیں فرمائی نے مین پاؤن لگے ساڑھے آنگو عجم نو حضور فرمایا نہیں اینو این کر توجہ نہیں فرمائی دے ساڑھے اللہ حضرت سرکار فرمانے تعلیم جبرائیل تو برائے نام تھی حضرت وہاں سے آئے ہیں لکھے پڑے ہوئے او اقرا
وہ جڑی آیا پا کے نا فرمایا وہ حضور نے ادو پڑھیا ہے 3 باری انہاں کہا پڑھو اللہ اقرا پڑھو آپ نے نہیں پڑھیا جدو نہ فرما اقرا بسم ربک الذی خلق توجہ نہیں فرمائی نے جدو اللہ دا نا آیا ہے حضور فرمایا ہن اللہ دا نا خالی نہیں موڑ دے بول تو صحیح تے پڑھ چھڑیا ہے یہ کتاباں پڑھیاں پئیاں نے یہ نہیں بھی وہ استاد نے وہ حضور تے 1.25 لاکھ نبیاں دے استاد سن بولتے صحیح نا جبرائیل علیہ السلام دے استاد نے حضور دا کون استاد ہو سکتا ہے جنہ دا خدا راہ پر تے مربی ہوئے بولو تے صحیح ہو میرے ہوئے تعلیم جبرائیل تو برائے نام تھی تعلیم جبرائیل تو برائے نام تھی حضرت وہاں سے آئے ہیں لکھے پڑھے اتھے لکھن دا آیا ہے پڑھن دا جیڑے استدلال کردے نے بھی کافراں تو بال پڑھونے جائز نے انہوں کو کنجرو کم از کم بدر تے لا لو بدر لا لو کافرانو بڑھو زخمی کرو سنگلاں چ بن کے تے آپ دے تھلے سٹو دند سپ دے ٹوٹ جان تے اون دا نقصان بچیاں نو بھی بولو تے صحیح نا حضور بن کے قیدی کر کے پیراں چ رکھا کے فرمایا ہن لکھنا سکھاؤ بولو تے صحیح ہو یار تے جے حضور دی سنت تے عمل کرنا ہے تے پھر کنجرو پوری گل کرو اے بانے بانے کر کے تے حضور دا بوبا چھڈ کے تے کافراں دے ٹٹو بن دے جے شرم کرو بولو تے صحیح ہو میرے دوست پوری گل تے کرو نا پوری گل تے سناؤ نا خیر حضور فرمایا کی کیتا جائے سیدنا صدیق اکبر سرکار تو پوچھا گیا آپ نے عرض کی تھی حضور جزیہ لے کے انہوں نے چھڑ دیتا جائے ہو سکتا ہے مومن ہو جان بولو تو صحیح نا حضور رحمت اللہ العالمین دا بھی ہوئی ذہن مبارک سے فاروق اعظم تو پوچھا گیا بولو تو صحیح حضرت فاروق عرض کہتے ہیں یا رسول اللہ میرا مامے دا منڈا میرے والے کرو گاٹا میں اندہ لاواں حضرت عقیل دیو حضرت مولا علی نے اندہ گاٹا اے لاؤن کیوں اسا تیرے غلام ساڑی برادری محمد دا کلمہ پڑھنا لینے تجھی ساڑی کوئی برادری نہیں تھے کوئی رشتہ نہیں بولو تو صحیح ہے قرآن کھول قرآن کھول قرآن کھول اللہ توفیق دے بھی ہر سور مرضائی چکڑالوی مرضائی کتا کمینہ تیری کچھ تھلیا کیوں جی چاچے دا منڈا ہے مامے دا منڈا ہے پرہا کی کریے مولوی جی ہن نہیں توڑی جاندی صبر کر فرشتے تے تڑوائی لینی آخر بولتے صحیح نا سارے نو چھڑ چھڑا کے جدائیاں پینیاں نے مومن وہی ہے جڑا خدا رسول دے دشمناں نال ایتھے ہی توڑ لوے بولو تے صحیح ہے جدو حضور دے فاروق اعظم تو پوچھا گیا اچھا آپ نے ایک جواب عرض کی تھی کہ حضور نہیں کریے ادھروں قرآن نازل ہو گیا قرآن نازل ہویا تو سیدنا فاروق اعظم دے حق میں بولو تو صحیح نا مدنی سونے تے سیدنا صدیق اکبر روئی جا رہے ہیں عرض کر دینا یا رسول اللہ میں نے بھی دسو میں بھی تو انہا لال کے رواں کی وجہ اے عمر بولو اے دوستو اے عمر قرآن تیرے حق میں نازل ہوئے